عثمان جنتی ہے. میرے نبی دا صحابی 10 مرتبہ ایکو جگہ تے اللہ دے نبی کھڑے کھڑو تے جنت دی بشارت وصول کر کے گھراں نوں دوڑ جاندے نے. نوکراں چاکراں دے اندر ہر طرف SMS گھما چھڑیا ہے جناب نقدی اکٹھی کرو. 1000 درہم دینار بنے. سیدنا عثمان جھولی اندر پا کے تشریف لے آ رہے نے. نبی پاک نے ویکھیا کہ انج لگدا ہے جویں عثمان چندہ لے کے آ رہے نے. پیارے نبی نے جھولی پھیلا لئی. حضرت عثمان جھولی اندر اونے دتی. میرے نبی انہاں درہماں دیناراں نوں الٹ پلٹ فرمائے جا رہے نے, اچھالے جا رہے نے. خوشی نال آنکھاں آسماناں بنے. ویکھدیاں ہوئے آنکھاں چوں آنسو ڈھلک آئے. خوشی تے آنسو. میرے نبی عرض کردے نے اللہم ارض بعثمان. اللہ ویکھیا ہی میرا عثمان کیڈا چنگا ہے, اللہ عثمان نال راضی ہو جا. اتنے تائیں جبریل تے پراں دی پڑپڑاہٹ سنائی دتی. حضرت جبریل آ کے کہندے نے سونےو عرش والے فرمایا ہے عثمان نو مبارکاں دے چھوڑو, قیامت والے دن ہر بندے دا حساب ہوئے گا, عثمان تو اللہ حساب نہیں لے گا. واہ جی واہ. سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی